میری دعا ہے میں بلا تمہید گفتگو شروع کراں تے دعا کراں، ختم بھی ناری کراں تے شروع بھی ناری کراں. دعا کر دیو اللہ تمام علماء کرام دا نماز عشاء تو ہون تک اللہ بیان کرنا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اور جناب محترم بزرگ شیخ الحدیث و تفسیر اور بزرگ عالم دین محترم جناب مولانا رفیق پسروری صاحب دعائے اللہ انہاں دی قبر نو جنت باغاں وچوں باغ بڑھائے. جتھے سیٹے نے اللہ انہاں دی قبر دے اتے کروڑاں رحمتاں دی برکھا برسائے. اور میرے محترم بھائیو، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تو جو کیجئے دعا کرو اللہ اس پیغمبر دی شفاعت کبریٰ نصیب فرما دے. آمین کہہ دیو ذرا ایک باری پیار نال کہو نا آمین. بھابیاں والی کہو نا آمین. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے کس پیغمبر دا نام میں لینا چاہنا با جنہ دے بارے اللہ فرماندے نے لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. سبحان اللہ. کس پیغمبر نے شفاعت کر دیئے کہ میرے پیغمبر دی عظمت نہیں وہ لوگوں جی دی فجر اللہ جی دی زور اللہ جی دی عصر اللہ جی دی مغرب اللہ جی دی عشاء اللہ جی دے لیل و نہار اللہ جی دے بدر والے اللہ جی دے خندق والے اللہ جی دا نوری مکھڑا بیکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے. او پیغمبر نے جنہ نے میری تیری شفاعت کرنی ہے جنہ دے بارے رب دا قرآن بولیا فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. سبحان اللہ. پھر میں محبت نہ کما جیڑا پیر صحابیاں دا تھوڑے کو کہندے کہندے نیڑے ہو جو ایتھے آؤ دعا کریے. اچھا نیڑے نہیں ہونا چلو چلو نیڑے ہونا تے نہیں ہونا نہیں ہونا تے نہ ہو لیکن تسی نال بولنا ہے تانوں نیڑے کرنا سی بولن واسطے تے بولو گے نا انشاءاللہ. جیڑا پیر صحابیاں قائد محترم قائد یوتھ فورس حافظ فیصل صاحب دی بھی آواز آ رہی ہے تے میں پیار نال محبت نال کیوں نہ اپنی یوتھ فورس دا ترجمان پڑھ کے ترجمانی کرا. جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا بنے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا. یارا تو کھانا کھاوی تو اور پیر نہ بناوی تو رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا. حضرات ساڈے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ساڈے پیر طریقت نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تیرے پیر نے کوئی سر پیڑے تے کوئی ٹھڈ پیڑے ایسے حدیث دا پیرو پیرے اور جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے آنکھاں تے کھنڈ پہ جائے محمد صلی اللہ علیہ وسلم. میرے محترم بھائیو آؤ میں ایک پہلا تے آخری بندہ ایک ہی بندہ بیان کرنا ہے. ویسے تے میرے نبی نے بڑے دی سفارش کرنی ہے. آؤ میں توجہ نہ سننا وہ کیڑا بندہ ہے جڑا میرے محبوب پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا. آپ فرماتے نے ایک بندے نو مشکل آندی ہے وہ بندہ پریشانی اندر اللہ دا گلا نہیں کردا
اللہ دا شکوا نہیں کردا، اللہ جاندا ہے پسرور والیو ایتھے کئیاں نوں مشکلاں آندیاں نے تے اپنا رب ہی گوا پیندے نے، اپنا ایمان ہی گوا پیندے نے۔ پہلے نمبر تے دعا کرو نا اللہ کسے نوں مشکلاں نہ آون، اللہ کسے نوں پریشانیاں دا سامنا نہ کرنا پہ جائے۔ میرے نبی فرماندے نے ایک بندہ مومن ہے، انہوں پریشانی آئی ہے، انہیں اللہ دا گلہ نہیں کیتا بلکہ میری دسی ہوئی دعا دے 3 جملے پڑھے کیڑے، رضیت باللہ ربّن کی مانا اللہ میں تیرے رب ہون تے راضیاں، مینوں تھوڑا دیتا ہی میں تامی راضیاں، مینوں زیادہ دیتا ہی میں تامی راضیاں، وبالاسلام دینن اللہ مینوں تیرا دین اسلام قبول ہے، اللہ مینوں تیرا دین اسلام امیری اندر بھی قبول ہے تے غریبی دے اندر بھی قبول ہے۔ اگے کہندا بابے محمد نبی صلی اللہ علیہ وسلم اللہ مینوں تیرے نبی دی نبوت بھی قبول ہے تے رسالت بھی قبول ہے۔ میرے پیغمبر فرماندے نے اے بندہ پریشانی دے اندر ایک 3 جملے میری دعا دے 10 پڑھ کے آن والا قیامت والے دن آئے گا، میں دی سفارش کر دواں گا۔ سبحان اللہ۔ پھر نال کی کراں گا، اینو بازو تو پکڑاں گا تے اپنے نال جنت اندر لے جاواں گا۔ سبحان اللہ۔ بازو تو کنے پکڑنا ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ یقین جانے ساڈے کو وکھرے نہیں مردے، میرے نبی دے صحابہ تے صحابیات دے بیٹے بھی فوت ہوئے نے، انہاں تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا۔ آؤ تانوں ایک واقعہ ایک دنیا دی عظیم عورت دا سناواں تے گل ختم کر دیا۔ میرے نبی دی صحابیہ سیدہ ام سلیم قبر رضی اللہ تعالی عنہا خامد کام تے گیا ہے تے پچھوں بیٹا فوت ہو گیا ہے۔ خامد کامتے تے پتر پچھوں فوت ہو گیا تے اس بی بی نے گوانڈیاں نوں بھی پتہ لگن دیتا۔ ادھر میرے ال دیکھو، پتر مریا ہے تے چنانچہ کی کیتا ہے کر کے سیدہ ام سلیم نے انج کر کے نا بیٹے دی میت نو چادر اندر لپیٹیا تے نال دے کمرے اندر پا دیتا ہے۔ ذہن اندر خیال دے پتر او سی جڑا فوت ہو گیا، کیوں نہ ہوے کہ میں اپنے خامد دے سکون دا بندوبست کراں، رات نو میرا خامد آئے گا، آتے نال اپنے بیٹے دی فوتگی دی خبر سنے گا تے میرے خامد کو برداشت نہیں ہونا۔ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ رات نو گھر اندر آئے، آ کے پوچھ دے نینی ام سلیم تے دس نہ میرے پتر دا کی حال ہے؟ جھوٹ بھی نہیں بولے تے گل بھی سچی کیتی ہے۔ فرماندیاں نے ابو طلحہ اللہ تعالیٰ نے میرے سر دے سائیاں میرے پتر نو ساڈے بیٹے نو اللہ نے بڑا سکون عطا کر دیتا ہے، اپنے خامد نہ رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی، اپنے خامد نہ تاکہ رات حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی۔ چنانچہ صبح ہوئی ہے، ام سلیم پوچھ دیا میرے سر دے سائیاں مینوں ایک مسئلہ تے دسنا، اگر کسی نے امانت رکھی ہوئے تے وہ امانت انہوں واپس کرنی چاہیے کہ نہیں چاہیے؟ ابو طلحہ فرماندے نے نی ام سلیم پلا امانتاں والیاں دیاں امانتاں کدوں روکیاں جا سکدیاں نے؟ امانتاں والیاں نوں تے امانتاں واپس ہی کرنیاں پیندیاں نے۔ کہندی ہے میرے سر دے سائیاں ابو طلحہ پھر صبر کری، جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی او اللہ نے امانت واپس لے لی ہے۔ ابو طلحہ دے اچانک پیراں تھلوں زمین نکل گئی تے ابو طلحہ فرماندے نے نی ام سلیم ایک ہی پہ کہنی ہے میرا بیٹا فوت ہویا تے تم مینوں کیوں نہیں دسیا؟ او کدوں فوت ہویا؟ رات نو فوت ہویا کہ نانا او تے کل دا ہی فوت ہویا، تم مینوں کیوں نہیں دسیا؟ کہ سو وجہ تو نہیں دسیا؟ میں سوچیا پتر او سی جڑا فوت ہو
گیا ہے، کیوں نہ ہوئے کہ میں اپنے خامد دے سکون دا بندوبست کراں۔ میں سوچیا میرا خامد رات نو تھکے آئے گا، نیند پوری ہوئے گی تے میں صبح خبر دے دواں گی۔ ہن صبح ہوئی تے ہن پڑھ لیا، بازو تو لے گیا نبی پاک کول، کہ سونے محبوبا اج میں اپنی اس بی بی تے صبر تو حیران ہو گیا وا، بیٹا مریا لیکن انہیں میرے سکون دی خاطر خبر دی پتہ نہیں لگن دیتا، رات نو میرے نبی نے چہرہ آسمانہ وال کر لیا ہے۔ سنو سنو جناب سرور والے سنو، میں گل مکدی مکاواں، میرے پیغمبر نے چہرہ آسمانہ وال کر لیا ہے۔ میرے نبی فرماتے نے اللہ اج میں سے سلام دی بی بی دے صبر تو حیران ہو گیا وا، پتر مریا لیکن خامد دے سکون واسطے خبر نو چھپا لیا رات اندر۔ اللہ میں تیرا نبی انہاں دعا جیاں واسطے برکت دی دعا کرنا وا۔ روایت صحیح البخاری اندر میرے نبی فرماندے نے اللہ میں دعا کرنا اللہ انہاں دعا جیاں دی پچھلی رات اندر برکت پا دے۔ راوی بیان کرتا ہے اللہ تعالیٰ نے اس تو بعد اندر سلیم نو پتر مرن دے بدلے اندر، بیٹے مرن دے صبر دے بدلے اندر، نبی دی دعا دے بدلے اندر، اس تو بعد اندر اللہ تعالیٰ نے 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑیا ہے۔ 9 پتر اللہ نے عطا کیتے تے دعا کرو اللہ پاک سانو سارے انو جناب دی شفاعت کبرا عطا کرے تے صبر کرنے والے انو لبڑی دے۔ اللہ کو دعائے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ بیمارانو صحت دائمہ نصیب فرما۔ یا اللہ جن علماء کرام نے بیان کیتا ہے مولا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ اے اللہ میں فقیر بندے نے چند منٹ دین دیاں گلاں حصہ پایا، اللہ میری آمد بھی قبول فرما۔ یا اللہ جنہ دیاں ماواں جنہ دے باپ ٹر گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما۔ یا اللہ اس کانفرنس اندر اسلامی روحانی ماواں بھی شامل نے اللہ تمام دان اپنی بارگاہ اندر قبول فرما۔ اللہ بزرگ آئے جوان آئے بچے آئے اللہ سب دانا قبول فرما۔ اے اللہ علماء کرام دی حاضری قبول فرما۔ اللہ سونے جڑے ساڑے فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما۔ یا اللہ زندیاں دی زندگی اندر برکت نصیب فرما۔ اللہ جدوں آخری آئے سا اللہ پڑھا لا الہ الا اللہ۔ یا اللہ سانو مردیاں ویلے کلمہ پڑھندیاں توفیق نصیب فرمانا۔ اللہ سانو سارے انو اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نہ پڑھنی نصیب فرمانا۔ یا اللہ ساڈا خاتمہ بالایمان فرمانا۔ اللہ ساڈا خاتمہ بالایمان فرمانا۔ یا اللہ اے کرونا وائرس بے وبائے تے تاں بھی ختم فرما۔ اللہ اے ازمیش بیماری اے اللہ دے تو سارے مسلماناں نو محفوظ فرما۔ اللہ میرے ملک پاکستان دی اللہ حفاظت فرما۔ اللہ میرے یوتھ فورس دے جواناں دی زندگی اندر برکت عطا فرما۔ یا اللہ میرے قائد محترم حافظ فیصل افضل شیخ صاحب دیاں مولا محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما۔ کدی کسے مقام تے ملک دے کسے مقام تے یا اللہ علماء کرام دا دن رات سفر کرنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ اے میرے مولا رات دا ادھا عیسیٰ بیت گیا ہی اللہ تیرے بندے دیر تک بیٹھے سن بینا اپنی بارگاہ اندر قبول فرما۔ اے میرے مولا سانو سارے انو مرن تو پہلا
قبلہ خجے بیت اللہ نصیب فرما یا اللہ مسجد نبی دیاں رونقاں دوبارہ بحال فرما اللہ مسجد نبی تے خانہ کعبہ دیاں رونقاں دوبارہ بحال فرما میرے محترم رانا خلیق صاحب اور شفیق پسروری صاحب اللہ ساڑھے بھائی جان دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما اے میرے مولا سانو نبی پاک دے ہتھوں دے کوثر دے بکاں دے جام نصیب فرمانا یا اللہ سانو سارے انو نبی پاک دی جنت دے اندر خمسائگی نصیب فرمانا سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.